اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. ہر قسم دی حمد و ثنا اللہ مالک الانام ذوالجلال والاکرام دی ذات واسطے جڑا اللہ ساری کائنات دا خالق مالک رازق داتا لجپال غوث اعظم علی کل شیء قدیر فعال لما یرید. نحن اقرب الیہ من حبل الورید. اللہ سبحانہ و تعالی دی بابرکت ذات ازل تو کلی ہے، ابد تک کلی رہے گی، اور کل قیامت والے دن اللہ کلے دی ہی بادشاہی شہنشاہی حکمرانی اور سلطانی ہوئے. ان گنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام اعظم قائد اعظم رہبر اعظم امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی برکتہ والی عظمتہ والی ذات واسطے حضرات محترم، جس مقام عالی شان نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تلاوت کیتا ہے، اے اللہ سبحانہ و تعالی دی بابرکت کتاب دا چھٹا سپارہ ہے. سورت دا نام سورہ مائدہ اور سورت دا پہلا رکوع ہے. اس مقام دے اندر اللہ پاک نے اپنے سونے پیغمبر علیہ السلام تے اپنے دین نو مکمل کرن دی خوشخبری سنائی ہے، اور اس دین نو اللہ پاک نے پسند بھی فرمایا ہے، یہ بھی خوشخبری سنائی ہے. اے سائڈ سپیکر نہیں چاہتا، اے سائڈ میں سپیکر نہیں چاہتا، آواز نہیں.
اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی وفات پاک دا تذکرہ کرنا چاہنا۔ انشاءاللہ العزیز قرآنی آیات اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیاری احادیث تسا احباب دی پیش خدمت کرا۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی وفات دا جو پس منظر ہے، جو حالات و واقعات نے انشاءاللہ وہ بیان کرا گا۔ دعا ہے اللہ پاک حق اور سچ بیان کرنے دی توفیق بخشے۔ اللہ پاک ساڈے عقائد اور ساڈے نظریات دی اصلاح فرمائے۔ محترم، نبی پاک دی پیدائش کے بارے تے کوئی بھی کنفرم تاریخ نہیں۔ نبی پاک کس دن پیدا ہوئے، دن کنفرم ہے، تاریخ کنفرم نہیں۔ دن تو سوموار دا ہے اور تاریخ بعض نے 8 ربیع الاول ذکر فرمائی ہے، بعض نے 9 ربیع الاول ذکر فرمائی ہے، بعض نے 12 ربیع الاول ذکر فرمائی ہے۔ غنیۃ الطالبین دے مصنف ولی کامل پیر عبدالقادر جیلانی رحمہ اللہ تعالی نے 10 محرم الحرام ذکر فرمائی ہے، اور بعض نے سفر دا مہینہ ذکر کیتا ہے اور بعض نے رمضان المبارک دا مہینہ ذکر کیتا ہے۔ پیدائش دے وقت کسی شخصیت دا یہ علم نہیں ہوندا کہ انہیں بڑیاں ہو کے ایک بڑی شخصیت بن جانا ہے، تو اس واسطے ہر شخص دی پیدائش تے غور و فکر نہیں کیتا جاتا۔ جڑا بندہ بڑی شخصیت بن جاتا ہے پھر وہ دی وفات نو ہر مورخ ہی نوٹ کرتا ہے کہ یہ ایک بڑی شخصیت گزر گئی ہے۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی وفات تے اس حوالے نال مورخین نے کوئی توجہ نہیں کی تھی۔ تو وفات کنفرم ہے، ولادت دے اندر اختلاف ہے۔ وفات نبی پاک صلی اللہ علیہ وسلم دی 12 ربیع الاول بروز سوموار ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی وفات اور پیدائش کے حوالے نال امام احمد رضا خان بریلوی دا جو قول ہے، امام احمد رضا خان بریلوی بیان کرتے ہیں فتاوی رضویہ دے اندر کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پیدائش 8 ربیع الاول دی ہے، وفات 12 ربیع الاول دی ہے۔ چلو ساڈی نہ منو، نبی پاک دی نہ منو، نبی پاک دے صحابہ دی نہ منو، کم از کم اپنے بڑے امام دی گل مان لو۔ 8 ربیع الاول دا دن نہیں رکھ لو جلوس دا کہ وہ ولادت دا دن ہے، جے تساں کٹنا ہی کٹنا ہے، جے تساں مجبوری ہو بدعت دے ہتھوں، کیونکہ تواڈے حصے آئی بدعات تے خرافات نے۔ عبادت دا تعلق ہوندا ہے مسجد دے نال، تے نبی پاک نے فرمایا سب تو چنگی جگہ مسجد ہے تے سب تو بری جگہ بازار ہے۔ یہ پتہ نہیں کیڑی صدی دے مولوی آئے نے جڑے لوگاں نو مسیتاں چوں کڈ کے تے بازاراں چ لے جاندے، چنگی جگہ تو کڈ کے تے بری جگہ تے کھڑ کے پھر اتھے ناچ گانا ڈھول ڈمکا سرنگی باجے قوالیاں
یہ ساریا چیزاں دا میرے نبی پاک نال تعلق کوئی نہیں۔ سمجھدار بندہ خود ہی سمجھدا ہے انہاں چیزاں دا تعلق نبی پاک دی ذات نال نہیں، نبی پاک دی ذات نال نہیں، صحابہ کرام دی ذات نال نہیں، تابعین دی ذات نال نہیں، تبع تابعین دی ذات نال بھی نہیں۔ اے باتاں دین اسلام اندر انہاں دا کوئی دور دا تعلق بھی نہیں۔ 12 ربیع الاول دی وفات ہے، 8 ربیع الاول دی پیدائش، یہ انہاں دے بقول، انہاں دے بڑے اور انہاں دے بڑے امام دے بقول۔ میں چند قرآنی آیات پڑھنا جدے اندر نبی پاک دی موت پاک دا ذکر ہے، جدے اندر نبی پاک دی موت پاک دا ذکر ہے۔ میرے تے یقین نہ ہوئے گھر چلے جایا جے، میری ویڈیو آن دی ریکارڈ ہوتی ہے تے کٹ لیا جے نیٹ تو آیت دا حوالہ بھی دیاں گا، جا کے گھر جیڑے مرضی مذہب تے مسلک دا ترجمہ قرآن مجید لے کے کھول کے پڑھ لیا جے۔ میں جڑی آیات پڑھاں گا انہاں دے وچوں نبی پاک دی وفات ثابت نہ ہوئے تے اللہ دی عزت دی قسم میں پوری زندگی میں ممبر تے نہیں چڑھاں گا، لیکن ایک بات ضرور کراں گا، میں کوئی 7-8 آیات پڑھاں گا، انہاں 7-8 آیات دے بدلے مولوی صاحب نو میں ایک ہی گل کراں گا، مینوں ایک ایت قرآن پاک دی پڑھ کے دے دے، ایک ایت، صرف ایک ایت کہ جدے اندر اے ہوئے کہ ساری دنیا دے عالم نو موت آ جائے گی تے نبی پاک نو موت نہیں آئے گی۔ ایک ایت مینوں دے دیو پورے قرآن وچ، پورے قرآن دے وچوں خدا دا واسطہ دے کے آنا، انہاں تو اپنے عقائد بچا لو، اپنے نظریات بچا لو، انہاں دے جہنم دا بالن بننا ہی بننا ہے۔ یہ نال امت محمدیہ دا بھی بیڑا گرک کرتے ہیں، جدو قرآن پاک اندر یہ موجود ہی نہیں سرے تو باتاں، پھر کیوں لوگوں کو گمراہ کرتے ہو، کیوں عوام الناس نو گمراہ کرتے ہو، کیوں نبی پاک دی امت نو جہنم دا بالن بنان دا ٹھیکہ لے لیا تساں؟ نہ کرو انج، رب دا قرآن سناؤ، سونے نبی دا فرمان سناؤ اور سیدھے رستے تے چلا کے انہاں نو جنت دے مہمان بناؤ۔ آئیے ذرا اللہ پاک دے قرآن دے غور کرنا، آوازم دیئے اللہ فرماندے نے پہلا مقام میں پڑھن لگا جے 4 سپارہ ہے۔ اللہ رب العزت فرماندے نے سورہ آل عمران وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افئن مات او قتل انقلبتم علی اعقابکم ومن ينقلب على عقبیہ فلن یضر اللہ شیئا وسیجزی اللہ الشاکرین۔ قرآن پاک کے حوالہ نوٹ کر لو، جے کتے پنسلا کاغذ لے کے بیٹھے ہو نوٹ کر لو، نہیں تے دل دیاں تختیاں تے نوٹ کر کے لے جاؤ۔ اے نہ آکھیا جے بٹ صاحب، اے نہ کہیا جے گجرانے بنا کے لے آیا، نہیں نہیں نہیں۔ سورہ آل عمران 144 نمبر آیت پاک، نبی پاک جنگ احد دے اندر شریک نے، جنگ احد دے اندر ابن امیہ بدبخت نے وار کیتا نبی پاک دے سر مبارک تے انہیں سمجھے نبی پاک شہید ہو گئے نے، نبی پاک شہید ہو گئے، انہیں مدینے اندر افواہاں پھیلا دیتیاں نبی پاک شہید ہو گئے۔ صحابہ کرام احد دے اندر پتہ چلے نبی پاک شہید ہو گئے، کئی صحابہ کرام بیٹھ گئے تلواراں چھٹ کے کہ نبی پاک ہی نہیں رہے تے اساں کی کرنا، لڑ گئے تے کئی صحابہ کرام اگے ود گئے کہ نبی پاک ہی شہید ہو گئے تے اساں بھی شہید ہو جانا ہے۔ مدینے اندر خبراں پہنچیاں، لوگ پریشان ہو گئے، یہ جھوٹیاں افواہاں سن۔ اللہ پاک فرماندے نے وما محمد الا رسول وما محمد
قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. اللہ فرماتے نے اے میرے سونے نبی اپنی اس امت نو دس دے تواڈے تو پہلے بھی رسول آئے نے تے دنیا تو ٹر گئے تے تساں بھی ایک دن دنیا تو ٹر جانا ہے. افائم ماتا او قتل انقلبتم تانوں موت آ جائے یا تانوں شہید کر دیتا جائے ادا مطلب یہ تے نہیں تے تانوں موت پاک آ جائے یا نبی پاک تانوں شہید کر دیتا جائے تے اے میرے نبی دی جماعت میرے نبی تو بعد تسی پھر جاؤ گے تسی بہ جاؤ گے نہیں تسی اسی طرح ہی دین دی تبلیغ کرتے رہو گے اسی طرح کفار نال لڑتے رہو گے. پہلا موقع میرا خیال تھوڑی جی آواز زیادہ ہے جی ہے تھوڑی جی ایسا کر دیو تھوڑی جی. اللہ پاک دا قرآن دوسری آیت مبارکہ سنیا جے حوالہ نوٹ کریا جے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی وفات پاک دا ذکر قرآن پاک 8واں سپارہ آئے. آواز آمدی ہے سورت انعام میں آواز آمدی ہے اللہ فرماندے نے قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین. اے میرے سونے پیغمبر اعلان کر دیو ان صلاتی ونسکی ومحیای ان صلاتی ونسکی ومحیای ومماتی. اے میرے سونے پیغمبر اعلان کر دیو اپنی اس امت نو دس دیو میری نماز پڑھنا میرا قربانی کرنا میری زندگی تے میری موت کر جا کے ترجمے والا قرآن کھول کے پڑھ لیا جے سورت انعام جے اور سورت انعام دی آیت نمبر 162 ہے. اللہ آخری رکوع ہے. اللہ فرماتے نے سونے پیغمبر اپنی امت نو دس دیو میری نماز میری قربانی میرا جینا تے میرا مرنا اللہ واسطے جڑا ساری کائنات دا رب ہے. قرآن پاک دا ذرا تیسرا مقام سننا سورہ یونس سے اللہ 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 فرماتے نے کہ 11واں سپارہ ہے وَإِمَّا نُرِيَنَّكَ بَعْضَ الَّذِي نَعِدُهُمْ أَوْ نَتَوَفَّيَنَّكَ فَإِلَيْنَا مَرْجِعُهُمْ ثُمَّ اللَّهُ شَهِيدٌ عَلَى مَا يَفْعَلُونَ. دے پیارے پیغمبر فرماندے اللہ نے اے سونے پیغمبر اساں تواڈے نال یہ وعدہ کیتا ہے اساں تانوں تواڈی زندگی دے اندر وکھاواں گے کہ تسی کافراں تے کیویں غالب ہوندے ہو تے تواڈا دین کیویں دوسرے دیناں تے غالب ہوندا ہے. وَإِمَّا نُرِيَنَّكَ بَعْضَ الَّذِي نَعِدُهُمْ سونے پیغمبر اگر دنیا تے تسی نہیں ویکھ سکے تے پریشان نہ ہویا جے او نتوفینک اے سونے پیغمبر تانوں موت پاک آ جائے تے تساں بھی ساڈے کول ہی آنا ہے کافراں نے بھی ساڈے کول آنا ہے. ثم اللہ شہید اللہ گواہ ہے اس بات تے کہ تساں اپنا دین مسلمانہ تک پہنچایا دنیا تے پہنچایا اور تھوڑا دین غالب آ کے رہا تھوانوں موت پاک آ جائے گی تساں میرے کول آ جاؤ گے کافر بھی آ جان گے میں قیامت والے دن رب آپ فیصلے فرماواں گا.
اللہ اللہ قرآن پاک دا اگلا مقام سورہ یونس پڑھیے، سورہ یونس دی آیت نمبر 46 پڑھیے، کر جا کے ترجمے والا قرآن کھول لے آجے، سورت رات نکل آئی 13واں سپارہ ہے، آواز آتی ہے اللہ فرماندے نے اللہ اللہ وَإِمَّا نُرِيَنَّكَ بَعْضَ الَّذِي نَعِدُهُمْ أَوْ نَتَوَفَّيَنَّكَ فَإِنَّمَا عَلَيْكَ الْبَلَاغُ وَعَلَيْنَا الْحِسَابُ۔ سیٹ نہیں ہے اسپیکر، آواز نہیں سیٹ ہو رہی۔ اللہ اللہ نبی پاک تے اللہ پاک نے قرآن نازل فرمایا سونے پیغمبر اساں جو تواڈے نال وعدے کیتے نے اساں تھانوں دکھا دیاں گے، نہ دکھا سکے تے اساں تھانوں موت تانوں آ گئی، تواڈے تے موت پاک آ گئی، تسی ساڈے کول پہنچائے تے تواڈا صرف اتنا حق کہ علیک البلاغ، تساں لوگاں تک پہنچا دتا تے وہ تواڈا حق ادا ہو گیا، وعلینا الحساب، قیامت والے دن اساں آپ ہی حساب کر لواں گے تے آپ ہی فیصلے کر لواں گے۔ اللہ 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 قرآن پاک دا اگلا مقام سورت رات پڑھی ہے، سورت رات دی آیت نمبر 40 تلاوت کیتی ہے، 17واں سپارہ قرآن پاک دا نکل آیا ہے، ساڈے کول ہے قرآن یا نبی پاک دا فرمان ہے، سانو ڈھول وجاؤنے نہیں ہوندے، سانو گڈیاں تے چڑھ کے بازاراں دے اندر عوام نوں ذلیل کرنا رسوا کرنا نہیں آندا، سانو گڈیاں تے چڑھ کے تے ڈھول ڈمکے وجاؤنے نہیں ہوندے۔ اے قرآن میں پڑھنا اللہ دی قسم ایک آیت بھی انہاں دے مقابلے دے اندر پیش کر دیو، ایک آیت میں 8 آیتاں پڑھنیاں نے، تساں ایک ہی پیش کر دیو کہ نبی پاک نو موت پاک نہیں آئی، ایک آیت پیش کر دیو، ایک آیت دوبارہ کدی بھی منو ممبر تے نہیں دیکھو گے، صرف ایک آیت پیش کر دیو، نہ عوام نال دھوکھا کرو، نہ عوام نو ذلیل کرو، نہ نبی پاک دی امت نو گمراہی والے پاسے تے لے کے جاؤ، نہ بدعات وال لے کے جاؤ، نہ خرافات وال لے کے جاؤ، قرآن سننا۔ اللہ فرماتے نے 17واں سپارہ اللہ فرماتے نے وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ كُلُّ نَفْسٍ ذَائِقَةُ الْمَوْتِ وَنَبْلُوكُم بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً وَإِلَيْنَا اللہ وما جعلنا لبشر من قبلک الخلد، اے سونے پیغمبر تیر تو پہلے آن والے جننے بھی بشر نے کوئی بھی اس دنیا تے نہیں رہا، افائم متا سونے پیغمبر تینوں بھی موت پاک آ جائے گی، فہم الخالدون جنہیں ہمیشہ ہمیشہ لوگوں نال ہوندا آیا اسی طرح تے کل نفس بالشر والخیر فتنہ، ہر جان نے موت دا ذائقہ چکھنا ہے، جڑا بشری اور موت آ کے رہنی ہے، تے اللہ فرماندے نے موت تو بعد اساں فیصلے کرنے نے کہ برے عمال کون کر کے آیا تے چنگے عمل کون کر کے آیا۔ 17واں سپارہ پڑھے سورت انبیاء پڑھی ہے، سورت انبیاء دی آیت نمبر 34 تے 35 تلاوت کی ہے۔ اگے ذرا چلیے قرآن پاک دا ایک اور مقام سے بات کرنا، آواز آتی ہے میرا سونا اللہ فرماندے نے انک میت و انہم میتون،
اللہ انکا میتن ایسی پارا 23واں سپارہ ہے سورت زمر کر جا کے پڑھ لے آج ترجمے والا حوالہ سیدھا سیدھا 23واں سپارہ تے 23ویں سپارے دیاں آخری دو آیتاں اللہ اللہ انکا میتن و انہم میتون ثم انکم یوم القیامت عند ربکم ثم انکم یوم القیامت عند ربکم تختصمون اج سامن لی گھڑی تے ہجے تک 11:45 ہی نے تے جدوں اودے تے 1:30 ہویا تے میں ادوں چھڈنا ہے اج سامن لی گھڑی تے ہجے تک 11:45 ہی نے تے جدوں اے تے 1:30 ہویا تے میں ادوں بس کرنی ہے اللہ اللہ ثم انک میت و انہم میتون ثم انکم یوم القیامت عند ربکم تختصمون اے سونے سونے پیغمبر انکا میتون کافر تیرے نال آ کے جھگڑا کردے نے اسی سچے ہاں سونے پیغمبر تو انہاں نوں آنا کہ میں سچا ہے انکا میتون تینوں بھی سونے پیغمبر موت پاک آ جائے گی و انہم میتون تے انہاں کافراں نوں بھی موت پاک آ جائے گی ثم انکم یوم القیامت ثم انکم یوم القیامت عند ربکم تختصمون سونے پیغمبر پھر قیامت والے دن میرے کول کافر بھی آن گے تے تساں بھی آنا ہے تے پھر میں تواڈے جھگڑے دا فیصلہ کراں گا سچا کون ہے انکا میتون و انہم میتون کنے مقام ہو گئے قرآن پاک دے 7 ہوئے 8واں مقام اللہ فرماتے نے آواز آندی ہے اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ واشا عبدالغنی اللہ جتے تیرائے ولی لیٹے آئے اللہ دی قبر دے کروڑا رحمتہ دا نزول فرما دے میرا دل ہی کردہ ہوں دے بس میں قرآن ہی پڑھتا رہا بسم اللہ الرحمن الرحیم اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفرہ انہ کان توابا واہ اللہ تیرا اے قرآن کی اے شہد دا ڈرام میں انی مٹھاس دے شہد دے ڈرامہ بھی نہیں جنی تیرے قرآن پاک اندر ہے حضرت بخاری پاک اندر حدیث پاک ہے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ اپنی مجلس دے اندر جدوں بدر دے جنگ بدر وچ شامل ہون والے صحابہ نو اپنی مجلس چ بٹھاوندے تے نال عبداللہ بن عباس نو بٹھا لیا کردے صحابہ کرام اعتراض کیتا اے عمر اسی بدری صحابیاں تو ایس جوان نو ساڈی مجلس چ بٹھا لینا ایک دن حضرت عمر فاروق نے اس عبداللہ بن عباس دی قدر دسن واسطے ایک مجلس قائم کیتی تے نال عبداللہ بن عباس نو بھی بلا لیا رضی اللہ تعالی عنہ حضرت فاروق اعظم صحابہ کرام نو مخاطب ہو کے آندے نے میرے صحابیوں میرے ساتھیوں آج جڑی صورت اذا جاء نصر اللہ اذا جاء نصر اللہ اے جڑی صورت اے دا کی مطلب ہے اے دا کی شان نزول ہے اے کیڑی چیز دی خبر دے رہی ہے
کسی صحابی نے آکھیا اس آیت دے اندر سانو خبر اے ملدی پئی ہے کہ اللہ پاک سونے پیغمبر دی فتح دا ذکر فرما رہے نے، فتح مکہ دا، تے کچھ کہہ رہے نے کہ اللہ پاک سانو حکم دے رہے نے اسی اللہ دی تسبیحات بیان کریے، تے کچھ صحابہ کرام کہہ رہے نے کہ اللہ پاک سانو تسبیحات تے اپنی ثنا دا سبق درس دے رہے نے، اللہ اللہ۔ تے حضرت فاروق اعظم آندے نے عبداللہ بن عباس ذرا کھڑا ہو، دس اس صورت دے اندر اللہ پاک نے کس بات کی طرف اشارہ کیتا ہے؟ حضرت عبداللہ بن عباس کھڑے ہوئے، عبداللہ بن عباس او صحابی رسول ہے جدے واسطے نبی پاک نے خود دعا کی تھی، اللہم علمہ بالقرآن، اللہ عبداللہ بن عباس نو قرآن دا عالم تے مفسر بنا دے۔ عبداللہ بن عباس قرآن دا سب تو بڑا مفسر تے محدث ہے، اللہ اللہ۔ نبی پاک دا صحابی حضرت فاروق اعظم آندے نے عبداللہ ذرا کھڑا ہو کے دس تے کو صحیح بخاری کھولو جے تانوں فرصت مل جائے، وڈیاں پگاں والے ہو، بدعات تے خرافات تے امت نو لان والے ہو، کھولو فرصت ملے بخاری پاک، کھولو فرصت ملے بخاری پاک۔ حضرت عبداللہ بن عباس فرماندے نے اس سورۃ النصر جڑی 30ویں پارے دی سورت نبی پاک دی موت پاک وال اشارہ کر رہی ہے، نبی پاک دی موت پاک وال اشارہ کر رہی۔ اللہ اللہ، ایک قرآن پاک دے 8 مقام میں پڑھے نے تھوڑے سامنے، احادیث سننا ذرا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی احادیث پاک حوالہ نوٹ کر لو۔ پہلی حدیث پڑھن لگا جے اے نہ کہ آجے پتہ نہیں کتھوں کتابہ چو کٹ کے لے آیا حدیث دا حوالہ، جامع ترمذی دے اندر 3676 نمبر حدیث پاک، صحیح البخاری دے اندر 3665 نمبر حدیث پاک، صحیح مسلم دے اندر بھی موجود ہے۔ حضرت جبیر بن مطعم رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم، توجہ میرے ور کے آجے، نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد دے اندر تشریف فرما نے، ایک عورت نبی پاک دے کول آئی ہے، آگے آگے اللہ دے نبی جی اے مسئلہ ہے منو دس دے ہو۔ نبی پاک دے سامنے نے مسئلہ رکھے ہے، نبی پاک فرمان لگے ہجے اس مسئلے دا حل کوئی نہیں آیا، پھر کدے آ کے پوچھ لئی مسئلہ، پھر کدے آ جائی، اللہ اللہ اللہ۔ پتہ ہے چلتا ہے کہ مولوی نو مسئلے دا پتہ نہ ہوئے تے کہہ دے وے منو نہیں پتا، اٹکل پچو لام دیاں ضرورتاں کوئی نہیں۔ جے نبی پاک نو نہیں پتا تے نبی پاک نے کہتا منو نہیں پتا، ہجے اللہ نے دسیا کوئی نہیں، اللہ اللہ۔ حضرت آمنہ دے نال علیہ السلام جدو یہ بات کر دیتی نا، اے بی بی اٹھ کے ٹر جاندی ہے، نبی پاک دے سامنے جاندیاں جاندیاں ایک بات کر دی، اے اللہ دے نبی جی تسا مینوں کہہ دیتا ہے کہ پھر کدے آ کے مسئلہ پوچھ لیں، اللہ دے نبی جی میں دوبارہ آواں تے تھانوں موت پاک آ گئی ہوئے تسی زندہ نہ ہو۔ حدیث دا حوالہ میں دیتا ہے پہلے، تسی زندہ نہ ہو تھانوں موت پاک آ گئی ہوئے تے میں کی کراں؟ نبی پاک فرماندے نے فَإِن لَّمْ تَجِدِنِي فَاتِبِهَا أَبَا بَكْرٍ۔ ایسے آن والی ہے بی بی یہ سوال کرنے والی ہے، اگر میں زندہ نہ ہویا فَإِن لَّمْ تَجِدِنِي، اگر تو منو نہ پائے میں اس دنیا تے موجود نہ ہوا، میں ایتھے نہ ہوا، فَاتِبِهَا أَبَا بَكْرٍ، ابو بکر دے کول آ کے اپنا مسئلہ رکھی، ابو بکر تیرے مسئلے دا حل نکال دے گا۔
اللہ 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 نبی پاک نو موت پاک آ گئی ہے، نبی پاک اس دنیا فانی تو ٹر گئے نے، نبی پاک چلے گئے نے، نبی پاک قبر دے اندر مدفون نے، نبی پاک دی جیڑی پاک روح ہے جنت دے اندر سونے سونے پرندیاں وچ اللہ پاک نے پائی ہے تے جنت دی سیر کردی پئی ہے تے نبی پاک دا جسم خاک جیڑا ہے جویں فوت ہون تو پہلے نبی پاک دا جسم پاک خوشبو نال معطر رہتا ہر وقت تے اسی طرح موت پاک تو بعد بھی نبی پاک دا جسم ہوے طرح ہوے نرم و ملائم ہے، اسی طرح ہی نبی پاک دا جسم ہے، قبر دے اندر بھی اسی طرح ہی نبی پاک دا جسم، ہر نبی دا جسم، ہر نبی دا جسم قبر دے اندر اونجی ہے، پاویں قبر اندر کروڑاں سال گزر جان، نبی پاک دا جڑا پاک جسم ہوندا ہے کسے بھی نبی دا جسم خاک ہے، جسم پاک ہے، جسم معصوم ہے تے جسم جڑا نبی دا ہے قبر دے اندر دفن ہون تو بعد قبر دی مٹی بھی نہیں کھاندی تے نبی دے جسم نو کوئی کیڑا بھی نہیں لگدا۔ اے عقیدہ نبیہ دے جسم دے بارے جو قرآن پاک نے دسیا، اج قیامت والے دن بھی نبی پاک نکلن گے، نبی پاک دے جسم دے اندر کوئی بھی تبدیلی نہیں ہوئے گی، نبی پاک دنیا دے زندہ رہے، نبی پاک دے جسم نے خوشبو نال معطر پایا صحابہ نے، اسی طرح ہی فوت ہون تو بعد بھی جسم دے اندر نرم و ملائم اسی طرح ہی موجود ہے، نبی پاک دا جسم قبر دے اندر بھی موجود ہے، اور کروڑ سال گزر جان نبی پاک دے جسم نو نہ قبر دی مٹی کھا سکتی ہے، نہ کوئی کیڑا مکوڑا لگ سکتا ہے۔ کیوں؟ نبیاں دی ذات معصوم ذات ہے، نبیاں دے جسم دی حفاظت اللہ نے فرمائی ہے۔ اللہ اللہ حدیث پاک، دوسری حدیث پاک توجہ میرے والے کے آجے، مسند احمد جلد نمبر 5 صفحہ نمبر 235 حدیث نمبر 22,402 نمبر حدیث پاک نوٹ کر لو، حوالہ 22,402 نمبر حدیث پاک، امام کائنات علیہ السلام حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت معاذ نو تبلیغ واسطے بھیجن لگے نے یمن وال، حضرت معاذ نو نبی پاک انج روانہ کرن واسطے نال نال جا رہے نے تے نالے نبی پاک حضرت معاذ نو وصیتاں کردے نے پے تے نالے سمجھاندے نے معاذ انج انج جا کے اپنے اوتھے لوکاں نو تبلیغ کرنی ہے، معاذ پہلے اے دسنا ہے پھر آ دسنا ہے، پہلے اسلام دا آ رکن دسنا ہے تے آ رکن دسنا ہے۔ حضرت معاذ نال نال چلتے جا رہے نے تے جدوں نبی پاک الوداع کرن لگے نا، نبی پاک دی زبان پاک جو جلو موڑ دے ہو باسیو ایک جملہ نکلیا ہے جدے نال معاذ دا دل ہل گیا، چیخاں نکل گئی، آنکھاں چوں آنسو نکل آئے، اللہ اللہ۔ نبی پاک فرماندے نے معاذ اچھا معاذ اللہ دی سپرد ہو سکتا ہے آئندہ میری تیرے نال ملاقات نہ ہو سکے، ہو سکتا ہے معاذ میری تیرے نال ملاقات نہ ہو سکے۔ اللہ اللہ دے حضرت معاذ رون لگ پے، حضرت معاذ دی آنکھاں چوں آنسو نکل آئے تے حضرت معاذ انج اپنا چہرہ موڑ کے تے نبی پاک دے چہرے نو رج رج کے تکی جاندے نے، پتہ نہیں دوبارہ موقع بھی ملنا ہے کہ نہیں، جدوں میں دوبارہ واپس آنا نبی پاک اس دنیا تے موجود ہون گے یا نہیں ہوں گے۔ اللہ اللہ۔ حضرت معاذ جدو سوار ہون لگے نبی پاک فرمان لگے یا معاذ لعلک ان تمر بمسجدی ھذا وقبری فبکا معاذ جشال۔ نبی پاک نے جدو الفاظ گئے اے
مسجد دے کولوں دی گزرے تے تینوں میری قبر نظر آئے. زندہ نبی دی قبر نظر آنی سی. بولو زندہ نبی دی قبر. اے نبی نے اپنی زبان چو خود الفاظ ادا کیتے نے حضرت معاذ دے سامنے. انت مرہ بمسجدی ھذا و قبری. معاذ ہو سکتا ہے تو دوبارہ واپس آئے, تیرا گزر میری مسجد وچوں میری قبر دے کولوں ہوئے. فبکا معاذ جشعا, معاذ رنجیدہ ہو گئے, غم زدہ ہو گئے, زاروں کی طرح روڑ لگ پئے. ہائے اے حدیث لوگوں سناؤ, مولویو اے حدیث نہ سناؤ. ہاں میں قرآن دیاں 8 آیتاں پڑھیاں نے, 2 احادیث بیان کر چکیا, تیسری بھی کرنا, چوتھی بھی کرنا. ایک حدیث یا ایک قرآن دی آیت لے آؤ, صرف جلو موڑ دے مولویاں نو چیلنج نہیں, پورے پنجاب دے پوری پاکستان دے مولویاں نو میں علن اعلان بات کہنا, خدا دی عزت دی قسم ہے, اس قرآن دے وچوں ایک آیت لے آؤ, صرف ایک آیت, زیادہ نہیں, ایک آیت لے آؤ, ایک آیت نہیں, ایک آیت دا ٹکڑا لے آؤ جدے اندر یہ بات ہوئے کہ نبی پاک زندہ نے, موت نہیں آئی. اللہ دی عزت دی قسم ہے, پوری زندگی کدی بھی ممبر تے نہیں چڑھا گا پلیا پلایا مولوی تہاڈا, پلیا پلایا مولوی تہاڈے مسلک چ. ایک آیت پیش کر دیو, انتشار نہیں. انتشار تے او پھیلاندے نے جڑے گڈیاں تے چڑھ کے, گڈیاں تے چڑھ کے, ٹرکاں تے چڑھ کے, شاہزوراں تے چڑھ کے, بساں تے چڑھ کے نعرہ بازی گلیاں دے اندر, روڈ بلاک اور طرح طرح دے جناب قوالیاں, گانے, ناتا اور پتہ نہیں کی سرنگی دے نال فرقہ او پھیلاندے نے جڑے حدیث دا درس دیندے, جڑے قرآن پڑھتے. اے فرقہ نہیں پھیلاندے, نہ قرآن فرقے دا نام ہے نہ حدیث فرقے دا نام. تم ہی حدیث پڑھ, میں حدیث پڑھی ہے نا, میں قرآن پڑھے ہے, پڑھ میرے مقابلے چ قرآن دیاں 8 آیتاں, لگ پتا جائے. میں حدیث پڑھی ہے, پڑھ میرے مقابلے دے اندر حدیث, پتا چل جائے کہ مسلک کیڑا سچا ہے, عقیدہ کیڑا سچا ہے, نظریہ کیڑا سچا ہے. نبی پاک زندہ نے یا فوت ہو گئے نے, نبی پاک موجود نے یا ٹر گئے نے, نبی پاک دنیا تے نے یا رب دی جنت چ نے. قرآن کہندا وللآخرۃ خیر لک من الاولی, سونیا تیری دنیا دی زندگی نالو آخرت دی زندگی بہتر ہے. جے آخرت دی زندگی نہیں, نبی پاک فوت ہی نہیں ہوئے, تو پھر آخرت دی زندگی دا سوال کتوں؟ نبی پاک نو اللہ نے ارشاد فرمایا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى, سونیا تیری دنیا دی زندگی نالو آخرت دی زندگی اعلیٰ ہے. سنن الکبریٰ صفحہ جلد نمبر 5 صفحہ نمبر 135, یہی حدیث پاک. صحیح مسلم دے اندر الفاظ دا فرق ہے. حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے, امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حجۃ الوداع دے موقع تے نبی پاک صحابہ کرام دے نال نے, نبی پاک اپنی سواری تے سوار نے, نبی پاک نے ارشاد فرمایا میرے صحابیو خذوا انی مناسککم, خذوا انی مناسککم ولا اراکم بعد عامی ھذا. یار انہا حدیث دے الفاظاں کیوں نہیں معاشرے دے اندر بیان کر دے, کیوں عوام الناس تو اولا رکھے ہے, کیوں امت محمدیہ نو بدعات تے لایا ہے. خذوا انی مناسککم ولا اراکم بعد عامی ھذا. میرے نبی پاک کی فرماندے نے میرے صحابیوں میرے کولو حج دے طریقے سکھ لو, ہو سکتا آئندہ سال تسی حج دے آؤ, میں محمد تواڈے نال حج نہ کر سکا.
ولا اراکم بعد عامی ھذا، میں ہو سکتا آئندہ سال اس دنیا تے نہ ہوا تے میں تہاڈے نال حج نہ کر سکا۔ صحیح بخاری اور مسلم، حضرت ثوبان رضی اللہ تعالیٰ عنہ، چوتھی حدیث پاک، حضرت ثوبان رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے کول آئے نے تے آگے آندے نے اللہ دے نبی جی ساڈا گھر بیٹھے دل اداس ہوندا ہے، اساں آ کے تواڈے چہرے دیاں زیارتاں کر لینے آ تے سانوں سکون مل جاندا ہے، تواڈا چہرہ تک لینے آ تے سانوں سکون مل جاندا ہے، تواڈے چہرے دی زیارت کرنے آ تے اللہ سانوں سکون پہنچ جاندا ہے۔ اللہ اللہ اللہ، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان لگے میرے صحابی ٹھیک ہے تیری گل، اللہ پاک نے مینوں نبی بنا کے بھیجے ہے۔ حضرت ثوبان آندے نے اللہ دے نبی جی پھر اچانک میرے ذہن چ خیال آوندا ہے کہ ایک دن آئے گا تھانوں موت پاک آ جائے گی، تسی دنیا چھڈ کے ٹر جاؤ گے تے جنت وچ پہنچ جاؤ گے، تے اسی تے تواڈے امتیاں تے تسی نبی ہو، تسی جنت وچ اونچیاں بالا خانے آتے ہوو گے، اساں تے جنت دے وچ عام جے جگہ تے ہوواں گے، تے جنت دے وچ تواڈے تو دل اداس ہوئے گا تے کی کراں گے۔ پہلی گل تے نبی پاک نے یہ نہیں انہوں آکھیا ثوبان کی ہو گیا ہے تو میری موت دا سوچن دے، میں تے مرنا ہی نہیں، میں تے نبی پاک نے آکھیا نہیں ہوں، انہیں نبی پاک دی موت دا ذکر کیتا، نبی پاک نے تصدیق فرمائی، تے نبی پاک علیہ صلی اللہ علیہ وسلم اللہ پاک نے پھر قرآن نازل فرمایا، صحابی نے دل دی محبت ویکھ کے میں یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اللہ دے پیارے پیغمبر فرماندے نے ثوبان پریشان نہ ہو، دنیا تے جدو دل اداس ہوئے زیارت کر لیا کر، تے جدو مینوں موت پاک آئے گی تے قیامت والا دن ہوئے گا جنت دے وچ تسی میرے نال ہی ہوو گے، جدو دل کرے گا میری زیارت کر لیا کری، جدو دل کرے گا میری زیارت کر لیا کری۔ اللہ اللہ اللہ، تے آخری ایک بات کرن لگا جے بات ختم کریے، نبی پاک محلہ ابن حزم، باقی سارا وفات دا منظر کتے موقع پڑیا تے بیان کران گے۔ نبی پاک دے صحابی نے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ، اج دے مولوی نوں تے نظر آوندے نے، لیکن بلال جن نے کولیاں تے لیٹ کے نبی دا ساتھ نہیں چھڈیا، ایڈی ڈاڈی محبت والے بلال نوں نظر نہیں آوندے، جیڑا بلال کوڑے کھا کھا کے نبی پاک دی محبت دی خاطر کوڑے برداشت پیا کردا ہے، جیڑا بلال اپنا تتیاں ریتاں تے لیٹ کے نبی دی محبت دی خاطر زندگی گزاردا پیا ہے، اس بلال نو تے نبی پاک نظر نہیں آوندے، تے اج دے مولوی نو نظر آوندے نے، اج دے ملا نو نظر آوندے نے، اینو نظر بھی آوندے نے، موجود بھی سمجھدا ہے، کول بھی سمجھدا ہے، تے ایڈا بدبخت مسلے تے بھی آپ ہی چڑھ جاندا ہے۔ کیوں جی بٹ صاحب کون گستاخ ہویا پھر؟ اسی تے آنے ہاں نبی پاک موجود ہون تے ساڈے جماعت دا بڑے تو بڑا بھی آ جائے، اور نبی عیسیٰ نے ہون آنا ہے، نبی عیسیٰ بھی آ جائے، جے نبی پاک موجود ہون دے اسی نبی پاک نو چھڑ کے نبی عیسیٰ پیچھے کدی بھی نماز نہ پڑھی ہے، تے تو حاضر ناظر سمجھ کے بدبختہ مسلے تے بھی آپ ہی چڑھ جانا ہے، پھر گستاخی دے لیبل ساڈے تے،
جتھے ہوئے محمد اے ہو ہی نہیں سکتا، کوئی دوجا مسلے تے کھلو ہی نہیں سکتا۔ نبی سارے نبی موجود نے، 1.25 لاکھ نبی موجود ہے۔ جبریل نے آ کے باں پھڑی ہے تے امام کائنات دی پھڑی ہے۔ جبریل نے مسلے تے کھڑے کیتا ہے، امام اعظم نو کیتا ہے، نبیاں دی امامت کروا کے اللہ پاک نے امام الانبیاء دا شرف دیتا ہے تے نبی کائنات نو دیتا ہے۔ تو ذات دی کوڑ کلی چھتیرہ نو جپے، نبی پاک نو حاضر ناظر سمجھ کے بھی آپ نماز پڑھائے۔ ہائے حضرت بلال رضی اللہ تعالیٰ نبی پاک دو دنیا تو ٹر گئے نا۔ ہائے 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 بٹ صاحب توجہ کرے آجے، میاں صاحب توجہ کرے آجے، اللہ نے پیارے پیغمبر دائے صحابی ویکھے آجے جدو نبی پاک دنیا تو ٹر گئے، مدینے دیاں گلیاں میں گھومدا پھردا ہے، کدی ادھر جاندا ہے کدی ادھر جاندا ہے، کدی مسجد وال نکلدا ہے کدی حجرے وال نکلدا ہے، دل بڑا ہی بے قرار ہے، دل بڑا ہی بے چین تے پتہ کی کر دے نے اپنے کپڑے جلی بستر بن کے، یار غلام بندیاں دیاں کادیاں زندگیاں غلام سینا آزاد کروایا تے اوتھے ہی رہن لگ پے آئے، ہجرتاں کر لیاں نے جڑے 2-4 سوٹ سن، اپنے ایک گٹری بنی تے موٹے تے ماری تے مدینہ چھڈ کے پیا جاندا ہے پیا۔ تے کسے نے آکھیا ابو بکر او نبی دا بانگا جا رہا ہے، اونوں ہی روک لے، نبی تے ٹر گئے نے، چل نبی دی مجھے زندگی والی اذان ہی سن لیا کران گے۔ تے حضرت بلال نو ابو بکر نے روکے تے بلال ابو بکر نو آندے نے ابو بکر جدو آزاد کروایا سی اللہ واسطے کروایا سی، تے جے اللہ واسطے آزاد کروایا سی مینوں ہن جان دے، میرا مدینے چ دل نہیں لگدا، مینوں مدینے چ میرا سونا نبی نظر نہیں آندا، میرا دل نہیں لگدا۔ محلہ ابن حزم کھولو، حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ تقریباً 6 مہینے بعد خواب آیا ہے، مدینے دی محبت نے جوش مارے ہے تے بلال دا دل کیتا ہے کہ میں مدینے آواں۔ بلال آئے نے مدینے، ہجے بلال مدینے داخل ہوئے تے مدینے دے اندر فضاواں گونج اٹھیاں، بلال آ گیا، بلال آ گیا، بلال آ گیا، اللہ اللہ، تے لوگ نکل دے آئے نے گھراں وچوں، بلال نو ملیے جا کے نبی پاک دا بانگ آ گیا، تے بلال دے اگے ابو بکر ترلا مار دے نے، بلال جے آئی گیا ہے تے اج نبی پاک دے زمانے والی اذان ہی سنا دے، تے بلال رو کے آندے نے ابو بکر مجبور نہ کر، ہن میرے کولوں اذاناں نہیں دتیاں جاندیاں، اگے میں اشہد اللہ محمد رسول اللہ کہندا سا، نبی پاک دا سونا چہرہ میری اکھاں دے سامنے ہوندا سی، ہن میں جدوں اشہد اللہ محمد کہنا مینوں نبی پاک دا چہرہ نظر نہیں آندا، میرا دل غمگین تے پریشان ہو جاندا ہے۔ تے انہاں نے پتہ کی کیتا، حضرت حسن نو لے آندا ہے تے حضرت حسین نو لے آندا ہے، سیاست لڑائی نہ کہن لگے انہاں نو اگے کرنے آ، انہاں دی تے کدی نبی پاک بھی نہیں سی موڑی تے بلال بھی نہیں موڑے گا، اللہ اللہ، بلال بھی انہاں دی نہیں موڑے گا۔ بلال نو حضرت حسن تے حسین کہن لگے بلال اج نانے ابو دی اذان سنا دے، او دل کردا اے۔ بلال کہن لگے یار تھانوں تے کدی نبی پاک نے بھی نہیں سی موڑیا، میں کیوں نہ موڑن والا، چلو تھوڑی من کے کوشش کرنا اذان دین دی۔ بلال آئے، بلال نے اذان مسجد نبوی دے اندر شروع کی دیئے، اللہ اکبر اللہ اکبر اللہ۔ اور مدینے چ اذان کتھوں شروع ہوندی ہے؟ جتھوں پاکستان چ وہابیاں دی شروع ہوندی ہے، اتھوں مدینے دی اتھوں شروع ہوندی ہے۔ یا مدینے دی کوئی ایک مسجد دکھاؤ جتھوں اذان اتھوں شروع ہی ہوندی ہے، جتھوں پاکستان چ ہریاں پگانے دی شروع ہوندی ہے۔
یار میں نا دل دا دکھڑا اللہ دی قسم رونا انہاں مولویاں نے بیڑا غرق کر دیتا ہے. سانو عوام دا اتنا غصہ نہیں، انہاں مولویاں تے جنہ حلوے دیاں دیگاں پیچھے چاڑیے ساتے کل کھاتے ہر چیز بدعات تے عوام نو لا دیتا ہے. ایک عوام الناس نو تے چاہیے نا تھوڑی جی تحقیق تے کر لیا کرنا، ہر چیز موجود ہے. حضرت بلال رضی اللہ تعالیٰ نازام دینی شروع کر دینے، اللہ اکبر اللہ اکبر، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان محمد رسول اللہ. لفظ محمد تے پہنچے نے حضرت بلال کو رہا نہیں گیا، صبر ہی نہیں ہویا تے نبی پاک دا چہرہ نظر نہیں آیا. پوری اذان نہ کر سکے، بے ہوش ہو کے زمین تے ڈگ پیندے. اللہ اللہ اے دے بلال دی کیفیت. بلال نو ہوش آیا، بلال ہاتھ جوڑ کے کھڑا ہو گیا. حسن و حسین تے ابو بکر اگے، یار میں واسطہ دینا مینوں نہ مجبور کرو، میرے کولوں اذاناں نہیں دتیاں جاندیاں. یار تیری محبت زیادہ ڈاڈی ہے کہ تینوں نظر آوندے نے، یا بلال دی زیادہ ڈاڈی ہے کہ انہوں نظر ہی نہیں آ رہے. نہ کر دھوکھا، نہ کر فراڈ، نہ کر بدعات، نہ کر خرافات. قرآن دا جو صحیح عقیدہ ہے وہ عوام الناس دے سامنے رکھ دے. وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افئن مات او قتل انقلبتم علی اعقابکم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. اللہ پاک صحیح عقیدہ اپنان دی توفیق بخشے، اور جو قرآن نے وضاحتاں فرمائیاں نے، جو نبی پاک دی حدیث اندر وضاحت موجود ہے، اللہ انہوں سمجھن دی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ.